دوہے نوجوان تیار ہو کے ابو جان تے ڈرائیور صاحب جہاز گڈی کھلوتن تے تھن اس گل دا علم نہ بھی جہاز اڑن نکلا جے لانگ روٹ ہوے اے لئیے ویندے پین تے لئیو واپس تقریبا کتنا نے بعد اسو منگل بودھ جا جڑن وی اللہ تعالی خیر نال کہ اپنے کام دے سلسلے چ ویندے پین جی میں دا مقصد پروگرام دے مطابق یا تاوت بہن دے پیچھے لگا واسن تن پتہ ہے میں کافی دے ہو گئے لئیے لے من مس کرین دے پیسن اچھا چوک آلن لئیے چوارا جڑے من ددرا دیو اگر تو سمن مس کرین دے تو سچاں دیو کہ میں سارے کو لاونیا تو کمنٹس کر رکھیا اگر تھوڑے کمنٹ زیادہ ہوئے تو میں تھوڑے کو لاوا سا کرنا ہوئے تو مطلب تو سمجھ مس کوئی نہ کرنے بات میں کوئی نہ آسا تو انہیں ہے کہ انہیں میں سی آف کر گیا تھا اللہ تو خیرہ لگے میں نے پیٹرول سٹور پوا گیا تھا نے پیٹرول کوشش کریا کہ ایسا رجسٹر جگہ تو پوایا تو چوکا پوایا نہیں تو باقی پمپ تو پوایا ٹھیک ہو گیا اللہ تو خیرہ لگے ہواں ہواں شما فٹن یہ دان دے دان دے ہواں من کے تھی دا لو جی موڑو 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 جوڑا کر سیر تے ہن مل سائیں اچھا جی اللہ تو خیرہ لگے میرے کو غلطی گستاخی کو کوتاہی ہوئے تو اصلا دلی مادر ٹھیک ہے انشاءاللہ یہ میں تیرے پیچھے ملتا تو یہ میں تو خیر نہ لاؤ پسا گڈ ہو گیا شفقت کریا ٹائم سے کٹیا کیا کوئی کوئی ڈانس سے اس مارو بڑے ڈانس مارے مناظر ڈٹھن یہ ڈول ڈمک کے یہ ساری چیزاں یہ الیکشن تو جڑے ہیں پارٹیاں جیت ہوئی انہاں دی ڈول ڈمک کیا تے انہاں دی ہر چیز ہے ایم این اے دی سیٹ دا حالے کوئی فیصلہ نہیں ہویا میرے حلقہ جڑا خوشاب تسی نورپور تھالے تے ایم این اے ساڈا جڑا ہے او تو کوئی پتہ نہیں پے لگدا بھئی حال تے پتہ نہیں کی ہوندا بن سی تے ایم پی اے دا اے لوگ آتے پین کے فیصلہ ہو گیا 45 فارم ہوندا ایم پی اے او مل گیا تو شاید اس واسطے خوش ہونے پہ اصل بھی شریک ہوئے ہوں اس طرح ہے کہ نال بائک دے دوائی کھلوتی میں تم دکھانا سامنے یہ جیسا اپنی 18 ماڈل بائک چلے یہ سامنے میڈیسن کھلوتی ہے اس طرح نا یہ چھوٹی بیٹی جی دی دوائی ہے اس دا تھوڑا جا مسئلہ طبیعت خراب ہے یہ دوائی ان پہنچائیں دے پئے دوائی پہنچا کے گھر وتوں اگلے سین دیکھ سکیں فی الحال یہ دوائی دے گئے بہت اگر تھوڑا نال دینا سین بھی شیئر کرتا ہے
ویڈیو شروع کر دینا ہے ویڈیو شروع کر دینا ہے السلام علیکم کیا جی ٹھیک ہے طبیعت سے ٹھیک ہے میں ہوں محمد ذیشان حیدر دوسرا نے یوٹیوب چینل ڈرائیور منڈا فیس بک پہ ڈرائیور منڈا ٹو بہت جناب خوش ہیں الحمدللہ زبردست پرفارمنس ویوز بڑے ٹائٹ آنے پہ ڈالر بڑے ٹائٹ بنتا پہ بڑی پیار محبت دکھانے پہ یار پیار محبت لکھائی ہو تو لیول دی سیلری بنائی اور ان شاء اللہ ایم سی بی چینج کیا اسے 21 تاریخ نو سیلری کٹائیں پہ وہی تھوڑا سین شیئر کر سکیں تو اگلے سین ملتے ہیں فی الحال دکھائی سبسکرائب مار کے فالو لائک کر کے جڑا پیج ہے پیج دے سٹارز مونٹائز ہو گئے راتی تو ان شاء اللہ ان سکرین ایڈز ہے وہ بھی ان شاء اللہ 5000 فالوور بعد انیبل تھی ویسے اگر کک مار کیمرہ مین نکلے پہ سامنے ٹریکٹر جڑا نا بلیڈ بنیندا پیا میں کہ تو مشین دکھوا میں دیکھیا کیویں بنیندا چیک کرو جاوا جاوا ہے نا واچ ہے چینا بھائی ہے کہ نہیں ڈرائیور دا تو سنیا ہاں بھائی کتھوں دا ہے کیڑی برادری دا سینا برادری ہے جی کیڑی زیادہ ہے ڈگر کوٹلی ڈگر کوٹلی گڈ ہو گئے گڈ ہو گئے ڈرائیور تے اچھا سیل من کہہ رہے تھے ڈرائیور ہے بڑا اچھا ڈرائیور ہے اس نے میں ٹک ٹاک ٹک ٹاک بھی دکھائیں اور جناب بڑی اچھی پرفارمنس دیندا پے کہ دیکھے ہاں جی کی تنخواہ دیندا ہے 35000 ماشاءاللہ ماشاءاللہ جناب بڑا کوٹ کرا اچھا بندا ہے میرا دوست ہے تے لیول دی تو بنا تے میں جناب اپنا تیرا ویڈیو بنانا اے ٹریکٹر اگے دا ہے تے تو سن بلیڈ زبر دتا سی اسا تھانو ہن ایک دو بلیڈ استاد دے بھرا کے دسنا میں نال او سکیندا ودے نالے چلاواں دے اے نا بلیڈ مرے سی تے میں تھانو دکھوا سا چیک کریا چل بھائی سین آواں دے اے جی امن واس سین دی برادری دا بندا لیول دعوت لکھیا ہے چلو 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 شاباش میں یہ کہنا سے ٹک ٹاک تے شارٹ تے اے جی کیڑا بنا کہنا تے واتوں او اس تو ملتے نو ہور پلیٹ فارم میں او تو ذرا چیک کریا اد بڑا شوقیا بندا ہے نالے بعد میری فرم دا بندا ہویا کیونکہ میں بھی ڈرائیور بننا تے اے میرے پاکستانی سارے ڈرائیور دا اپنا چینل ہے کیونکہ میں خود ڈرائیور ہاں ڈرائیور منڈا سرچ کرے سو سارے ڈرائیور دا سپورٹ بھی کیتی کرو تو سمجھ جناب ڈرائیور منڈا سرچ کرے سو یوٹیوب ہوے فیس بک ہوے کوئی بھی پلیٹ فارم ہوے سوشل میڈیا دا تے اوتھے وائیں تے اپنی ویڈیو بھی دیکھ سو اور میری بھی دیکھ سو میں بھی نارملی ڈرائیور ہاں تے تو سن دا سینئر استاد ہے تے سانو بھی پاکستان ڈرائیور دے نام تو جاندا میں بھی الحمدللہ کوئی عرصہ دراز کافی یہی چلایا تے تھوڑا چینل چلا کے تے کیسا لگا کوئی ویڈیو شیٹ بنا کے اچھا لگا بالکل جی ٹھیک ہو گئی تو سر کم کرو سانے جائز دیو اسا تانوں غازی دی پرفارمنس دکھانے ہاں چاشا پیتی گرم گرم چائے بڑا مزہ ہے کیمرہ مین صاحب میٹھا پانی بھری ہو وائن تے جو پیا ہے مکہ کوئی نہیں پانی ادھا کلو دے کتنا ہے تو میں سارے رات کم کرنا ہوں دے تو میں پانی پینا دے پانی مند کے پیتا کرو تو ساوی کیونکہ پانی نہ پیوے ہوئے تو پانی دی کمی تھی میں دیئے اچھا مشورہ تھوڑا ایک کرنے کے پہلے نمبر دے تا کم از کم تری سے تو چوتھ رہے دا الیکشن نچے دا پیا ہے کیونکہ الیکشن وقت ہی جو الیکشن دے ہڑے تا الیکشن دے گلنا وقت ہوں نہیں ہے کیونکہ ایسا جو روٹین شیئر کرنی ہوں دیئے ایک تو سارے جڑے ایم این اے سارے ہلکے دا ایم این اے ہے ٹھیک ہو گیا اس دا رزلٹ کوئی نہیں آیا مسئلہ بن گیا انہوں پولنگ بوتھ ساڑھے آئن جا 26 پولنگ بوتھ انہوں ساڑھے جڑا کہ میں تم پوچھو ٹی وی دا جیو نیوز دی تو ہیڈ لائن دسی مطلب میں تو کوئی پتہ نہیں میں تو ٹی وی تو ڈٹھے تے ٹی وی تو دیکھ تے فنڈ سینا پیا 15 تاریخ نو سارے خوشحال وچ این اے 88 دا دوبارہ الیکشن ہونا تا پتہ لگ سی بھئی کون جتے تے کون ہاریا ایک رپورٹ ہو گئی دوسرے نمبر تے رپورٹ اے کہ سارے کول یہ گڈی کھلوتی ہے 2023 ماڈل ہے تے 20000 کلومیٹر چلی کرتی ہے ایڈے دے پاس والے سامنے اینو مطلب اتھوں میں اپنے گھر تو اس اپنے ایڈیٹنگ روم تک یوز کرینا میرا مشورہ اے وے کہ اے 2023 ماڈل ہے سن پرانا تھی گئے مطلب کہ ہن 2024 لگے دو جے مہینہ جا رہا ہے تے میرا دل اے وے کہ میں گڈی چینج کراں چا کیونکہ اے ایک سال اساں یوز کیتی ہے ہن تے اے وی زیرو کھڑی فریش کھلی ہے لیکن میرا دل ہے کہ اے اساں ویچ کے تے گڈی ہور چاہنا ہے تے کی مشورہ مشورہ یہ بھی ملک سر
کی موٹر سائیکل تے خرسائیاں تے چمی ماڈل سونا ستھرا موٹر سائیکل سٹی والے ٹی کی تا پہ لا او نواں اک ہی آ سونے دے رنگ ایک ہونڈا 125 آیا ہوا تھا اس دے نا سنہری یعنی گولڈن کلر دے ٹینکی ٹاپ ہے یہ ہے ہونڈا 125 جنا ان میں کہ اسا غریب بننے اسا ہونڈا 125 دا پٹرول برداشت نہ کر سکدے نہیں پٹرول پرانی دا ڈگی او دا صحیح ہے پٹرول اچھا اس نو کو 70 تو تھوڑا کھاندا اچھا اس دا کو تجربہ یہ ہے کہ پرانے ہونڈا جڑے ہیں وہ زیادہ کھاندے ہیں یہ پٹرول تھوڑا کھاندا ہے تو سن سن سارے مشورہ دیون ہک تا جڑا بندہ موٹر سائیکل دا مشورہ دے سی تو اے ثابت ہو سی کہ میرے پکا بیوری ویڈیو میری پوری دے کیونکہ اے سین میں ٹیسٹ پہلا ہے تے کیا میں دوبارہ چوی ماڈل ہونڈا 70 گرنگ نا ٹھیک ہو گیا کیا میں ہونڈا 125 گرنگ نا ہونڈا 125 دی چاس سے یہ 70 اگے دوسرا ہے ویری چلائی چلو تا ایک ویری گید دی چلائی واتو ویٹ چلائی تے اے اسا جے تو جتری جی 70 ہون حق بندا تے ہونڈا گرنگ اور اس طریقے نال سارے ہمیشہ پڑے رکھنا ہے یہ گڈی ساری وکوے سی اے تسا ویٹ نہیں چاہیے کہ نہیں ویٹ چاہیے نہیں ویٹ اے کیمرامین دا موڈ پہ نہیں بیچنی چاہیے انہی وے سا مطلب اے اساں ایتھے ایڈیٹنگ روم تک یوز کر سائے اگر سلام روٹ تے سائے تساں جہاز گن سائے اگے سارے کول ایک جہاز اے او جڑا جہاز اے او اتلوا ماڈل جہاز اے او تساں دے ویڈیو دے دراں دے او زیرو نہیں بندے جڑے جانن او بڑا انہی اسا شوق تو رکھیا لیکن او زیرو نہیں او جہاز جڑا اتلوا ماڈل جہاز اے تے ہن سانو سارے مشورہ دے رکھنا نے کہ کیا اساں دوبارہ 70 گن گنا 24 ماڈل یا ہونڈا گن گنا تساں رہ دے مشورہ دے رکھسو تے مت اس دو تے اساں عمل کر سیں کیونکہ میں تھوڑی گلاں دی بہوں قدر عزت تے سارے پیار محبت دین دیو تے نویں گل اے کہ ٹریکٹراں دا میلہ لگو اے ٹریکٹراں دے تو چین مقابلے زور بہت ہی اعلی قسم دا ڈسک مقابلے ہر قسم دے مقابلے 21, 22, 23, 24 تاریخ نو فیصلہ باد اچ اگر تساں اے چیزاں پسند کریندے ہو دیکھنا چاہندے ہو تاں کمنٹس کر رکھیا ہے میں تھوڑے واسطے او ویڈیو ونج بنا سا میلے دی گڈ بلاگ ڈانٹ کریندے بائے